الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب بآواز بلند پڑھیے گا: صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ. گونج پا دیو مزہ نہیں آیا. صلاۃ و سلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ کونین سرور انبیاء تاجدار انبیاء حبیب کبریا شفیع روز جزا والی دو جہاں سرور کائنات بزم کائنات مستر کائنات جان کائنات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد تمام عدید القدر گرامی قدر زی حضرات نعت خانے شری لسان کے بے محفل معززین علاقہ بانیان محفل اجداء پاکیزہ اجتماع پروگرام محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم و عظمت اہل بیت اطہار اور بسلسلہ سالانہ عرص مبارک تے آپ دے اس چک 53-15 اہل دے دربار شریف تے انقاد پذیر ہے. اللہ رب العزت دی بارکہ دے اندر دعا ہے کہ خالق کائنات اپنے حبیب لبیب دی غار سور دی غار ہیرات ویج گزرن والیاں راتہ دا صدقہ اس رات دا صدقہ جڑی صبح کملی والا اپنی ماں دی گود دے تشریف لے کے آیا. اللہ پاک اس محفل مقدسہ نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے. اور انتہائی مبارک باد دی مستحق اجد انتظامیہ جنہاں نے حسین آقا دی حسین وزم نو سجایا. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات مزید انہاں دے ذوق شوق اور علم اور عمر مزید برکتہ عطا فرمائے اور رزق مزید برکتہ عطا فرمائے. اور میں انتہائی شکر گزارا جناب نقیب ملت اسلامیہ جناب بھائی محمد علی نواز طاہر صاحب جنہاں دی وسادت دنال میں آپ احباب دی خدمت دے اندر حاضر رہا. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات مزید انہاں دی علم عمر مزید برکتہ عطا فرمائے. اور تسی احباب چل کے تشریف لے کے آئے ہو، اللہ تمام نو قدم قدم تے نیکیاں تے ذخیرے عطا فرمائے. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا.
خالق کائنات نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ، فرمایا کہ اے حبیب لبیب لب کھولو تے پٹھا جیا بولو. بفضل اللہ اللہ دے فضل دے نال، و برحمتہ او دی رحمت دے نال، فبذالک فلیفرحوا جدو تہاڈے تے اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوئے پھر جشن منایا جے، خوشیاں منایا جے. ہوا خیر مما یجمعون، فرمایا کہ یاد رکھیے گا اگر تسی جشن نہیں منا رہے تے صوفیاء فرماندے نے جڑی عبادات، نماز، روزہ، حج، زکات، عمل صالحہ ادھر نالوں بہتر ہے کہ جشن منا لیا کرو. اللہ نے قرآن وچ فرمایا قل بول میرے محبوبہ، عرض کیتی یا اللہ تسی آپ ہی بولو. اللہ نے فرمایا میری زبان ہی کوئی نہیں. عرض کیتی یا اللہ 30 سپارے کڑی کلام ہے. اللہ نے فرمایا میری زبان ہی کوئی نہیں، میں ایک کو زبان بنا کے محمد دے دہن وچ رکھ دیتی ہے. کملی والیا تیرا دل کرے تو بول لیا کر، میرا ارادہ بنے میں بول لیا کراں گا. بھئی زبان ایک تے بولن والیاں ہستیاں دو، بولو بولو ذرا زبان ہلاؤ. زبان ایک تے بولن والیاں ہستیاں دو. اللہ نے فرمایا قل بول میرے محبوبہ. عرض کیتی یا اللہ اسی بندے تیرے، مخلوق تیری، ساڈا دل کردا ہے اپنے رب دی گلاں سنیے، اپنے رب دا لہجہ سنیے، اپنے رب دی آواز سنیے. اللہ نے فرمایا تسی بندے میرے ہو، مخلوق میری ہو، پر میری تو زبان ہی کوئی نہیں. عرض کیتی یا اللہ جے تیریاں گلاں سنن نو دل کرے. اللہ نے فرمایا میری تو زبان ہی کوئی نہیں، میرا جدو بھی تہاڈے نال گل کرن دا ارادہ بندا ہے میں رب رب ہو کے ڈائریکٹ نہیں کردا، وچ محمد پا لینا، وچ محمد پا لینا. جدو تسا گل کرنی ہوئے پھر ڈائریکٹ نہ آیا جے، وچ محمد پا کے ہی آیا جے، وچ محمد پا کے ہی آیا جے. بھئی علی نواز صاحب ساڈا بچہ بولے بڑا سونا لگدا ہے، ماں کہدی ہے میں صدقے جاواں، باپ کہندا ہے میں قربان جاواں، بہنا کہدیاں نے ساڈے ویر ورگا تے بولدا ہی کوئی نہیں. تے جدو واری آئی نا او دے محبوب دی تے صدقے جان والی ماں ہی کول کوئی نہیں، ویڑ اما حلیمہ دا سی. قربان جان والے باپ دا سر تے سایہ ہی کوئی نہیں، بلہاری جان والیاں بہنہ ہی کوئی نہیں. اللہ نے فرمایا کملی والیا تو ایک بار بول تے صحیح، لب کھول تے صحیح. میں پڑھا قرآن جی سارے اچھا جی سبحان اللہ بولو جیو سبحان اللہ. بھی کافی دیر تو تسی عشاء تو لے کے ہون تک ناتا سماعت کر رہے ہو، تقریباً 11:15 دا ٹائم ہو گیا ہے. تے ٹائم بھی وہ آ رہا ہے جڑا دنیا والیاں دے ساؤن دا ویلا تے اللہ والیاں دے جاگن دا ویلا آ گیا ہے. تے ایک قبولیت دا ٹائم آ گیا ہے. بھائی صاحب نے مینوں فرمائشاں بھی کیتیاں نے، او بھی پوریاں کرنیاں نے. انشاءاللہ پہلے میں اپنا رنج راضی کرنا پھر انہاں دا رنج راضی کراں گا. تے تسی سارے ایک باری ہاتھ چکو تے اچا جے بولو سبحان اللہ. ایک مہربانی کرو جڑے خلان ہیں نا وچ انہاں نو تے پر کرو ذرا. محفل دے کچھ آداب ہوندے نے. کملی والے جدوں صحابہ نو درس قرآن دیندے سن یا درس حدیث دیندے سن نا تے صحابہ کملی والے دے قریب قریب جنبے غفیر بنا کے بیٹھ جاندے سن. تے ہن تہانوں میں نبی دی شان تے نبی دی تعریف تے نبی دیاں سونیاں سونیاں گلاں سنانیاں نے تے تسی ذرا قریب قریب آ جاؤ نا. ہن مہربانی کرو اے خلان اوپر کرو ماشاءاللہ. کچھ ماحول بناؤ، کچھ محفل دے بھی ادب و آداب ہوندے نے. ہن ہاتھ چکو تے اچا جے بولو سبحان اللہ. ایسا جے کبھی نگاہ مارو جنہیں حالے ہاتھ نہیں چکے نال دا پکڑ کے چکے بولے سبحان اللہ. میں دعا دینا یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اج رات سویں ماہی دی زیارت ہو جاوے. جڑا اس تو بھی اچھا سبحان اللہ بولے مولا اس سال اپنے مرشد دے نال حج کر کے آوے. جڑا اس تو اچھا سبحان اللہ بولے اپنی ماں نال حج کر کے آوے. تے مولا تیرا کی جاندا ہے جڑا اس تو بھی اچھا بولے اج رات سویں حسین تے حسین دے نانے دی زیارت نصیب فرمائی. بس ان کام اتھے کے جی رکھیا جی. میرے تو پہلے تسی سربے چاہ جو انشاءاللہ پھر میں سربے چاہ جاواں گا. پھر مٹھیاں مٹھیاں نبی دیاں گلاں ہون گی. اچھا بولو سبحان اللہ. عرض کیتی یا اللہ میں بولیا تے قربان کون جاوے گا، صدقے کون جاوے گا. اللہ نے فرمایا کملی والیا تو ایک بار بول تے صحیح، لب کھول تے صحیح. اللہ کریم ارشاد فرمایا وقیل کی یا رب لگا قوم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. پروردگار نے ارشاد فرمایا کملی والے آؤ
کی ہویا جے صدقے جان والی ماں ہی کول کوئی نہیں، کی ہویا جے قربان جان والے باپ دا سر تے سایہ ہی کوئی نہیں۔ اللہ نے فرمایا ماں داغ دے نہنا والے آ، کی ہویا بچے بلہاری جان والیاں بہنا ہی کوئی نہیں۔ اللہ نے فرمایا وکیلی کی، فرمایا کملی والے آ، تو ایک باری بول دے صحیح، میں دوے جگی قربان نہ کر دے ماں، مینو محمد رب کون اٹھے گا؟ ایک باری بول تے صحیح، لب کھول تے صحیح، میں دوے جگی قربان نہ کر دے ماں، تے منو محمد رب کون اٹھے گا؟ لے چلا میاں محمد بخش دے دربار تے، کھڑی دا تاجدار میاں محمد بخش رحمت اللہ کی تعالی علی، آپ جدو میرے نبی دی بولی وال گئے نا، آپ نے بڑا ہی پیارا جا رنگ پیش فرمایا، جو اچھا سبحان اللہ بولو تو میاں صاحب دے دربار تے چلیے، اچھا بولو ذرا سبحان اللہ۔ عرب کڑی میاں صاحب نے فرمایا ککھ سوادنا، ایک ککھ سوادنا، اے مشری اندر تے کھلا بھی جگ ڈٹھیاں، اے ساریاں چیزاں نالو اے گلاں نبی دیاں مٹھیاں، اے ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں۔ اللہ نے فرمایا قل بول میرے محبوب عرض کیتی یا اللہ ایسا تیریاں گلاں سننیاں نے، اللہ نے فرمایا میری زبان کوئی نہیں، عرض کیتی یا اللہ تے تیریاں گلاں سنن نو دل کرے، اللہ نے فرمایا کملی والے تو بول، عرض کیتی یا اللہ میں کیوں بولاں، اللہ نے فرمایا ماں ذات دے نہنا والے آؤ لوگا میریاں گلاں سننیاں نے، جدو تو بولے گا میں آکھاں گا آؤ محمدیاں گلاں سن لو، وچ میں ہی پیا بولدا، وچ میں ہی پیا بولدا جے، ایڈا مٹھا بولدا ہے او دے وچ رب بولدا ہے۔ بس اس تو اولا بھی بولو تا میرا گزارا ہو جائے گا۔ اچھا اولا بول کے بکھاؤ گا کہ میں بولو دے ویسے بھائی توڑے پینڈے سلوک ایک باری اگلے سبحان اللہ کہندے نے، ایک باری پچھلے سبحان اللہ کہندے نے، وہ انہاں دا ساہ کڑاندے نے تے انہاں دا ساہ کڑاندے نے، ہن رل کے سارے چک کے بولو سبحان اللہ ماشاءاللہ۔ ایڈا میٹھا بولدا ہے او دے وچ رب بولدا ہے۔ بھائی طاہر صاحب اج کئی لوگ اعتراض کردے نے، لو جی اے سنی تے شرک کیتی جا رہی، بندے وچ رب کیویں بول سکدا ہے؟ اللہ نہ کرے کسے بندے نو جن چمٹ جاوے تو لوگ پتہ کی کہندے نے اے نہیں بولدا اے دے وچ جن بولدا ہے، تے پھر ایمانداری دے نال دسیا جے جیڑا رب جن وچ جن بندے وچ بول سکدا ہے تے رب نبی وچ نہیں بول سکدا، جن بندے وچ بول سکدا ہے تے رب نبی وچ نہیں بول سکدا۔ میرے کول قرآن دی دلیل ہے، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام آپ دی بیوی صفورہ نال لے کے نا تے آپ سفر فرما رہے تے سردیاں دیا راتاں، راستے دے وچ جاندے ہیں اپنی بیوی صفورہ نو سردی لگ جا ویکھیا تے دور ایک اگ نظر آئی، اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرمان لگے نے صفورہ تو ایتھے بیٹھ میں ہونے تیرے واسطے اگ دا بندوبست کر کے آنا۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ٹھنڈے ٹھنڈے اس اگ وال جا رہے تھے، حیرت دا مقام ہے کہ اگ ہے دھواں کوئی نہیں، اور اللہ دے نبی موسیٰ علیہ السلام قریب ہوئے نا تے اگ ہے سیک کوئی نہیں، اور اگے بدے تے حیرانگی دے نال کھڑے ہو گئے تے ات اگے نے کوئی اللہ دا نور ہے، حیرانگی نال کھڑے قریب درخت او دے وچوں آواز آئی موسیٰ پریشان نہ ہو، پریشان نہ ہو، درخت وچوں آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَرَى اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ
درخت وچ آواز آئی موسیٰ پریشان نہ ہو میں تیرا اللہ پیا بولنا واگ آؤ 53-15 اندر رہنے والے ہو اس محفل میلاد وچ آنے والے ہو پھر ایمانداری دے نال دسیا جے جڑا رب درخت وچوں بول سکدا ہے اور رب محمد وچوں بھی بول سکدا جڑا رب درخت دے وچوں بول سکدا ہے اور رب محمد دے وچوں بھی بول سکدا ہے محمد دے وچوں بھی بول سکدا ہے اللہ نے فرمایا قل بول میرے محبوبہ امام جلال الدین سیوطی علی رحمہ فرماندے نے کونین دے والی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے ایک مائی 9 سال دا پتر لے کے آئی نے تے کملی والے دے سامنے بٹھا کے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی کملی والے نے فرمایا مائی ادھر آ میں تے جگ دے روندے چپ کرانا آیا تو اتھے آ کے روویں تے مائی قریب آئی نا تے آگے ہاتھ جوڑ لے تے عرض کیتی لجپالا روانا تے اور کی کراں کملی والے فرمایا وجہ کی ہے کہنے لگی سونے 9 سال دا ہو گئے میں بلانی ہوں بولدا نہیں ادھا ابو بلاندا ہے بولدا نہیں ادھا بہنا بلاندیاں نے بولدا نہیں تے ماں لگ دیاں سن تے کہنے لگی سونے کچھ کرنا گنگائی کچھ کرنا گنگائی تے کملی والے نا اے انج کر کے بچے دی ٹھوڈی نو ہاتھ لگا کے چہرہ اوپر کیتا اکھ اکھ پائی اکھ پا کے میرے دل دے کر گیا 100 ٹکڑے ہاتھ وچ تلوار بھی نہیں تے جاندا خالی وار بھی نہیں تے کملی والے نے فرمایا اوے بولدا نہیں بچہ چپ جویں ہن تسی چپ بیٹھے جی پیر فضل شاہ صاحب چورا شریف تو چلے نہ تے پنڈ دے اندر آئے تے نائی کولو خط پہ کران ان نائی خط پہ کرے ایک مائی آگئی تے آکے کہنے لگی شاہ جی کوئی تویز تھا لکھ دیو آپ نے اپنے مرید نے فرمایا بھئی نو تویز دے وہ تویز لے کے مائی ٹوٹ گئی نائی کہنے لگا شاہ جی اے دے لکھے نال کیڑا فرق پنا سی تسی اپنے ہاتھ نال لکھ دیں دے آپ نے فرمایا تویز دا اثر وکھنے تویز اتنا نائی نے موچ رکھیا تویز دکھا گیا پیر فضل شاہ صاحب چورا شریف ٹوڑ کے شام نو گھر آیا نا ماں بلاوے بولے ہی کوئی نہ باپ بلاوے بولے ہی کوئی نہ بیوی بچے بلانے بولے ہی کوئی نہ 20 سال گزر گئے 20 سال تو بعد پھر پیر فضل شاہ صاحب اس پنڈ آئے نا سارے پنڈ والے رل کے نا تے شاہ صاحب دا ترلا کیتا شاہ جی آج جنے نائی نو کہو جے تبیز پا گئے ہو تے آپ نے فرمایا بلاؤ جنے نائی نو تے جنہ نائی آیا نا تے آپ نے فرمایا اے جنیاں سنیا ہے بولدا نہیں تے ہاتھ جوڑ کے کہنے لگا شاہ جی بولدا تے ہاں ہے وہی آخ دے نے اللہ اکبر اج بھی نسل رسول دا حال ہے تے کملی والے دا کی عالم ہوئے گا کملی والے دا کی عالم ہوئے گا کملی والے نے فرمایا چل بولیا کر بھائی علی نواسا بچہ بولنے لگ پہ آگ ماں نے دوڑ کے بچے نو سینے نہ لگا لے آگ ماں کہنے لگی وے پترا 9 سال گزر گئے میں بلاندی رہی ہوں تو بولیا ہی نہیں تیرے ابو بلاندا رہا ہے تو بولیا ہی نہیں تیریاں بہناں بلاندیاں رہیاں نے تو بولیا ہی نہیں پترا جنبی واری بول پیا ہے بچے نے ماں دے گلے چ باواں پا لیاں بچہ کہنے لگا اماں بلایا تے پڑیا نے میں بولیا ہی نہیں پر محمد ورگا مٹھا کسے بلایا ہی میں بولیا ہی نہیں پر محمد ورگا مٹھا کسے بلایا ہی نہیں ایڈا مٹھا بولدا ہے او دے وچ رب بولدا ہے اچھا اس تو اولا بولو تو کدھر نظر نہ لگ جاوے اچھا بھئی جیڑا تے گھروں صلاح کر کے نا کہ مولوی ٹل لگا لے اتر وے چپ تے جیڑا بغیر صلاح دے آیا تے اونچا بولے سبحان اللہ لنگر ہے جی ہاں جی وہ جی گارنٹی مل گئی لنگر ہے اونچا بولو میری بریانی والی قوم ساڈی قوم بریانی تے لگ گئی جی وہ محفل ہوئی ایک جگہ تے میں انہوں نے پوچھا جی لنگر ہے وہ کہندے کوئی نہیں میں کہا چلو پھر انہاں دا قصور کوئی نہیں تے او بعد دے وچ میں تقریر کر کے واپس جان لگا مینوں آندے جی لاما صاحب اج تسی ساڈے نال زیادتی کیتی میں کہو جی کہ سانوں لنگر ہی نہیں کھوایا جی
भाई ये तो लंगर जिहड़ा इत्थे खा लेना जे, पर जिहड़ा मैं लंगर दे के चलना ना वो क़यामत तक तुहाडे काम आवेगा। जिहड़ा तुसीं लंगर खांदे हो ना तो उस लंगर दे नाम तो उच्चा बोलो सुभान अल्लाह। भाई अली नवाज़दार साहब अज साडे बाबे वडेरे अलहमदुलिल्लाह खानदानी खतीब आ, शुरू तो ही गल सुनते आ रहे हैं बचपन से, क्योंकि मेरे दादे चाचे सारे अलहमदुलिल्लाह आलम दीन ने, ते ये शुरू तो ही गल सुनते आ रहे हैं कि ये मौलवी हलवा बड़ा खांदे ने जी। ज़ालमो कह कह के नज़र ला छड़ी जे साडे कोलों खादा ही नहीं जाता। सुबह मियाँ चन्नू तो बैठे जे ते जाया जे ना लाहौर तक, ते जितने हलवाई हलवा पूड़ी बनाते हैं सारा खा तुसी जाते हो, ना मौलवियां ते बदनाम कर दे। साढ़े दो बाबे इकट्ठे होके बह जान ना, सिर ना सिर जोड़ के, तो पता क्या कहेंगे जी मौलवी कुक्कड़ बड़ा खांदे ने। और भाई कुक्कड़ मौलवी खांदे ने ते बांगा भी मौलवी ही देंदे ने। हुण उच्चा बोलो जिहड़ा तुसी लंगर खांदे हो सनाम ते। इसे बात यार पे खड़ी मियां साहब ने फरमाया कच्चा रंग ललारी वाला ते चढ़ता लैंदा रहंदा इश्क नबी दा रंग चढ़े आ मुहम्मद ए फिर नहीं आना। इश्क नबी दा इश्क नबी दा रंग चढ़े आ मुहम्मद ए फिर नहीं आना। इश्क नबी दा रंग चढ़े आ मुहम्मद फिर नहीं हो लैंदा। अल्लाह ने फरमाया कुल बोल मेरे महबूबा, बोल मेरे महबूबा बिफदलिल्लाहि अल्लाह दे फजल दे नाल वबी रहमतिही उदी रहमत दे नाल। ये फजल ते रहमत कौन है भाई? उर्दू दे विच जमा दो तो शुरू, अरबी दे अंदर जमा दा सीगा दो तो बाद ते बोलिया जाता है, पहले वाहद फिर तस्निया फिर जमा होता है। उर्दू दे विच वाहद ते जमा होता है। सिर्फ इत्थे नारे मार के सुभान अल्लाह कह के वाह वाह कह के घर नहीं जाना, कुछ पल्ले भी लेके जाना है। अल्लाह ने इस आयत मुबारक दे अंदर सीगा वाहद दा बोलिया है, जमा दा नहीं बोलिया, क्योंकि अगर रब उलाई का कहंदा फिर जमा दा सीगा बनना सी। रब ने ज़ालिक दा लफ्ज़ बोलिया है, फरमाया कि ये रहमत ते फजल दो नहीं एक ही है। जिहदे आया जश्न मनाने ने, ये फजल ते रहमत एक ही है। ते अल्लाह फरमाया जदों तुहाडे ते अल्लाह दा फजल ते अल्लाह दी रहमत होवे फिर जश्न मनाया जे, खुशियां मनाया जे। पता लग्या इत्थे असीं आप नहीं बैठे ते या भाई साहब ने जश्न मनाया सरकार दा, इत्थे असीं आप नहीं बैठे, इत्थे साने रब ने ते रब दे कुरान ने बिठाया है। रब ने ते रब दे कुरान ने बिठाया है। अर्ज की या अल्लाह ये रहमत ते फजल होवे फिर जश्न मनाने ने, खुशियां मनानियां ने। ते अर्ज की या अल्लाह ये भी दस दे ये रहमत ते फजल कौन है? मैं पढ़ा कुरान जो उच्चा जो सुभान अल्लाह बोलो ना भाई ना, एडे ठंडे मौसम ते डेली सुभान अल्लाह वारा ही नहीं खांदे। जेड़ा तक कहंदे ना मैं मिलाद ते आया ते मिलादियां उच्चा चुक के बोले सुभान अल्लाह। जिन्हों सरकार दे आउण दी जिन्नी खुशी होना उच्चा बोले सुभान अल्लाह। अल्लाह करीम इरशाद फरमाया या अय्युहल नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदान व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निहि व सिराजन मुनीरा व बश्शिरिल मुमिनीना बिअन्ना लहुम मिनल्लाहि फज़लन कबीरा। परवरदिगार ने इरशाद फरमाया कमली वाले आओ, तेनों नबी भी बनाया, शाहिद भी बनाया, मुबश्शिर भी बनाया, नदीर भी बनाया, अल्लाह वल दावत देने वाला भी बनाया, सिराज मुनीर भी बनाया। अल्लाह ने फरमाया ईमान वालों तुहानू मुबारक होवे। अर्ज़
کی یا اللہ قدیاں مبارکہ پیا دینا ہے. اللہ نے فرمایا میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا جے. نال ہی رب نے یار والی اشارہ کر کے فرمایا فلولا فضل اللہ. اللہ نے فرمایا میرا یار میرا بڑا فضل بن کے آگے آ جائے. عرض کی یا اللہ اسی تا تینوں فضل سمجھی بیٹھے آؤ. اللہ نے فرمایا میں فضل نہیں میں تے فضلہ والا با. فضل تے محمد دی ذات ہے. عرض کی یا اللہ جے یار فضل بن کے نہ آئے ہوندا اللہ نے فرمایا تسی گھاٹے چ رہ جانا سی. عرض کی یا اللہ اے تے پتہ لگ گیا تیرا فضل کملی والا ہے. عرض کی یا اللہ تیری رحمت کون ہے. اللہ نے فرمایا وما رسلناک الا رحمت للعالمین. اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا جائے میری نعمت بھی کملی والا جائے میری رحمت بھی کملی والا جائے. عرض کی یا اللہ کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی دولت نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے کوئی اولاد نو فضل سمجھدا ہے. عرض کی یا اللہ یار نو کیڑا فضل دے کے بھیجیا ہے. اللہ نے فرمایا معاذ دینے والے آؤ میں کسے نو ایک فضل دیتا کسے نو دو فضل دیتے کسے نو تین فضل دیتے. اللہ نے فرمایا کملی والے آؤ تینو فضل دے کے نہیں بنا کے انجدہ عدل بھیجا گا. جدرو جدرو لنگدا جاوے گا فضل کردہ ہی جاوے گا. جدرو جدرو لنگدا جاوے گا فضل کردہ ہی جاوے گا. جدرو جدرو پھر کملی والا لنگدا گیا فضل ہی فضل کردہ گیا فضل ہی فضل کردہ گیا. اسے واسطے عاشق نے بول گیا کیا فضل رب الاولا اور کیا چاہیے. سارے میرا مل کے پڑھ لو ہاتھ کھڑے کر لو فضل رب الاولا اور کیا چاہیے اور کیا کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. اللہ نے فرمایا کملی والے آؤ تینوں بناؤ کے فضل نہیں اجدہ بناؤ کے عدل بھیجا گا. جدرو جدرو لنگدا جاوے گا فضلہ دے چھٹے ہی ماردا جاوے گا. جدرو کملی والا لنگدا گیا فضلہ دے چھٹے ہی ماردا گیا. مکیوں ٹر پہ دو راہی دو راہی کون نے ایک اللہ دا یار ہے ایک اللہ دے یار دا یار ہے. ایک کملی والا ہے کملی والے دا یار ابو بکر صدیق ہے. دو میں یار ٹورے نا غار سور دے اندر 3 دن تے 3 راتاں گزارن تو بعد جدو مکے وال سفر کی مدینے وال سفر کیتا نا مکیوں تے راستے دے وچ جاندے کملی والے نو بھوک لگ گئی. کملی والے فرمایا یار ابو بکر بھوک بڑی لگی تے کچھ کھان نو چاہیدا ہے. تاجدار صداقت نے عرض کی لجپالا او سامنے ککھاں دی کلی پہ نظر آندی تے اجازت دیو تا میں کچھ کھان نو پوچھ لواں. کملی والے فرمایا یار ابو بکر جاؤ پوچھو. تاجدار صداقت ٹوڑے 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 آئے ککھاں دی کلی کو لیتے آگئے. دروازہ کھڑکایا اندرو وڈیری جی مائی باہر آئی. تاجدار صداقت فرماؤں لگے ماں جی اسا مکے دے باسی تے مدینے تے مسافر ہیں بھوک بڑی لگی ہے تے کچھ کھان نو چاہیدا ہے. تے امائنہ انج کر کے اسمان وال ویکھ کے تے چھم چھم رون لگ پئی. کہنے لگی وہ نیلی چھت والیا کدے اتنا غریب نہ بناندو تے ایڈے سونے پرونے موڑ دی کیوں ایڈے سونے پرونے موڑ دی کیوں. اتنی دیر نو کملی والے بھی قریب آ گئے تے مائی کہنے لگے وہ سونے بڑی غریبہ ڈاڈی غریبہ گھر کھان نو کچھ نہیں. تاجدار صداقت فرماؤں لگے ماں جی روو نا اگر کچھ نہیں تو اسا ٹر جانے ہیں. تے کملی والے فرمایا یار ابو بکر جانا کیوں ہے. او ویکھ مائی دے ویڑے میں نے کو بکری پی نظر آندی. ات نانا ہے نا نانا دو میں ویر امام حسن تے حسین مدینیوں ٹورے مکے حج کرن واسطے. راستے دے وچ جاندے ایویں بھوک لگ گئی
امام حسن نے ککھاں دی کلی نظر آئی تے دروازہ کھڑکایا نا تے اندروں وڈیری جی مائی باہر آئی تھی. امام حسن فرمان لگے ماں جی بھوک لگی ہے کچھ کھان نو چاہیدا ہے. تے او مائی بھی انج کر کے آسمان وال ویکھ کے تے چھم چھم رون لگ پئی. کہن لگی میں نیلی چھت والیا کدے انہاں غریب نہ بناندو تے ایڈے سونے پرونے موڑ دی کیوں. تے مائی کہن لگی وے سونے بڑی غریب ہاں گھر کھان نو کچھ نہیں. تے امام حسن دی اکھاں دے اندر اتھرو آگے تے فرمایا ماں جی اساں ہن خالی نہیں جانا سانو پانی پلا دیو. تے مائی جھٹ پٹ بول کے کہن لگی سونی اجازت دیو تے دودھ نہ پلاواں دودھ نہ پلاواں. تواڈے سبحان اللہ دسنا ہے تسی تقریر کنج دی سننی ہے تے میں تقریر شروع کر دتی. دودھ نہ پلاواں. مائی اندروں دودھ دا پیالہ لے کے آئی. ادھا پیالہ امام حسن نے پیتا تے ادھا پیالہ امام حسین نے پیتا. یہ دوویں پیر دودھ پی کے ٹرن لگے نا تے مائی آواز دے کے کہنے لگی وے سونیاں شکلاں والیو کیڑی ماں دے لالو تے جاندی واری دس جاؤ کدے ملنا ہوے کتھے آواں. امام حسن دی اکھاں دے اندر اتھرو آ گئی. امام حسن نے رو کے فرمایا ماں جے کدے ملن نو جی کرے مدینے محمد دا ویڑا پوچھ کے آ جاویں ساڈا آئی پتہ پوچھ کے آ جاویں ساڈا اوہی پتہ ہی. مکے حج کیتا مدینے واپس آ گئے. بڑی دیر گزر گئی. ایک دن مائی بھی نہ لاٹھی ٹیک دی تے مدینے دی گلی چ پہ جاوے تے امام حسن بھی گزر گئے. امام حسن دی پئی نہ نگاہ اس مائی دے تے مائی نو پہچان کے امام حسن گھر لے آئی. امام حسن نے بڑے دن اس مائی دیاں خدمتاں کیتیاں. ایک دن شام دا ویلا آیا نا تے مائی کہن لگی وے سونے اجازت دے میں تے اج میں اپنے گھر نہ جاواں. امام حسن نے 1000 بکری تے 3000 درہم اس مائی نو دتے. او مائی 1000 بکری لے کے جدو دروازے چاہی نا تے امام حسن دی اکھاں دے اندر اتھرو آ گئے. امام حسن نے رو کے فرمایا ماں دا میرا حصہ ہے تے پیالہ حسین بھی پیتا سی. امام حسن اسماعیل نو لے کے امام حسین دے ویڑے آ گئی. امام حسین بھی اسماعیل دیاں بڑے دن خدمتاں کیتیاں. ایک دن شام دا ویلا آیا مائی کہن لگی وے سونیاں شکلاں والے اینے دن خدمتاں کرن والے سچی پوچھیا جے میں تانوں پہچانے آئی کوئی نہیں. امام حسن دی اکھاں دے اندر اتھرو آ گئی. امام حسن نے رو کے فرمایا ماں اتھے دودھ دا پیالہ پلا کے بھول گئی ہے قیامت آ لین دے اسا دودھ محمد دے اسا بھولنا ہی کوئی نہیں. اسا دودھ محمد دے اسا بھولنا ہی کوئی نہیں. کملی والے فرمایا یار ابو بکر جانا کیوں ہے مائی دے بیڑے میں بکری پہ نظر آن دی. مائی کہنے لگی سونیو میرا خامد بکریاں چارن گیا ہے. بکری بیمار ہے تو نہیں دیندی وڈیری ہو گئی تے اگر تندرست ہوندی تا اجڑ دے نال جاندی. میرا خامد بکریاں چراون واسطے گیا ہے. تے حضرت ابو بکر صدیق فرمان لگے ماں جی اگر تسی اجازت دیو تا اسا دودھ چو لئیے. مائی نہ دروازے چو پیچھے ہو گئے تے انج کر کے نا دیوار نال ٹیک لگا کے کہن لگی دودھ تا دیندی کوئی نہیں چویا جاندا جے تا چو لو. اچھا ہاتھ کڑے کرو کھا جڑے جڑے ستے پے ہو. تسی ہوندے ہو مولوی چیک کرن تے کدے کدے مولوی بھی چیک کر لیندا جی. بھائی علی نواز صاحب تھوڑے پاسی تھوڑا جہا ہولا بولے نا تے نال دے نوں کڑی مار کے پتہ کی کرن گے. مولوی گیا ہی مولوی گیا جی آپ کہیں نا اسی اچھا بولو تو پھر بھائی مولوی دا زور لوان دیو تے اپنا زور بھی لگایا کرو. آج دار صداقت فرمان لگے ماں جی اجازت دیو تو دودھ چو لئیے. تو مائی دروازے چو پیچھے ہو کے کہنے لگی دودھ تو دیندی کوئی نہیں چویا جاندا جے تو چو لو. سیرت نگار والیاں نے لکھا ہے کہ وہ بکری جڑی بیٹھی ہے پتہ نہیں کدو دی بیٹھی ہے گوڑیاں چ سر دے کے بیٹھی ہے. تو کملی والے دروازے چاہیے نا تینج کر کے اشارہ کیتا ہوا اچ سانس
सांस दे अंदर नबूवत वाली खुशबू जो गई ना बकरी दे अंदर, ते ओ बकरी जिहड़ी गोडियां च सिर दे के बैठी है ते पता नहीं कदों दी बैठी है, ते उन्हें इंज करके सिर चुक के वेख के कहन लगी सोनिया मैं याद होवेगा बकरी जदों भी बोलदी है ते मैं करदी है, कहन लगी सोनिया मैं। कमली वाले फरमाया हाँ तू। दूसरी मरतबा फिर कमली वाले इशारा किया, कहने लगी सोनिया मैं। कमली वाले फरमाया हाँ तू। तीसरी मरतबा फिर मेरे नबी ने इशारा किया ना, हजरत अबू बकर सिद्दीक फरमाने उस बकरी दियां दौड़ां लग गईयां, आके कमली वाले दे कदमां ते सिर रख के कहने लगी सोनिया इस वास्ते कह रही जदों मैं जवान सा दुध देंदी रही सारे पुछदे रहे नहीं, और मैं वडेरी हो गई कोई पुछदा ही नहीं, इस वास्ते सोनिया कह रही किथे मैं किथे तू, नाले बोल के कह लगी मैं को जी ए मेरा दिल बरे सोना ते किवें सुनू मैं बावा मेरे साडे वड़दा नहीं पई लख वसीले पावा ना मैं सोरी ते ना गुली पल्ले की कर यार मनावा हुए को फिक्र एक हमेशा रासी कामिल बाबू नहीं तो रोदी ही मर जावा। हो फिक्र हमेशा रासी बाहू नहीं तो रोंदी ही मर जावा हूं। कमली वाले ने उस बकरी दी खेरी नूं हथ लगाया, हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने रब्बे काबा दी कसम उस बकरी दी खेरी दे अंदर इन्ना को दुध उतर आया कि बकरी दियां पिछलियां लत्तां अपने आप ही खुल गईयां। हजरत अबू बकर सिद्दीक फरमान लगे मां जी कोई बर्तन लेके आओ, तो माई कहने लगी दुध तो देंदी कोई नहीं, तो बर्तन की करने ने, बर्तन की करने ने। माई अंदर की एक प्लेट लेके आई, कमली वाले ने दूध चोया वो भी भर गई। अबू बकर सिद्दीक फरमान लगे माँ जी कोई होर बर्तन लेके आओ, माई होर बर्तन लेके आई वो भी भर गया। फरमान लगे माँ जी कोई वडेरा बर्तन लेके आओ, माई अंदरों देचका लेके आई वो भी भर गया। हजरत अबू बकर सिद्दीक फरमान लगे माँ जी कोई होर बर्तन लेके आओ, माई अंदर गई तो वावा देर बाहर ही ना आई। अबू बकर सिद्दीक आवाज देके फरमान लगे माँ जी बर्तन नहीं ले आउंदे, ते अंदरों आवाज देके कहने लगी भांडे सारे मुक गए ने, भांडे होवन तां मैं ले आवां, भांडे तां सारे मुक गए ने, बस मैं इख्तिसार नाल अर्ज करा। कमली वाले ने दूध आप भी पीता, उस माई नूं भी पिलाया ते अबू बकर सिद्दीक नूं भी पिलाया। कमली वाले मदीने टुर गए। हुण माई पिछे पिछे मेरे नबी दी टोर वेखी जा रही, टोर ही वेखी जा रही है, टोर ही वेखी जा रही है। ते आरफे करीम मियां साहब ने फरमाया इश्क जिना दी, इश्क जिना दी ए यारों खड्डी रचे अपनी टोरे गैर दिया गल्ला नहीं सुनी दे कन्या दे डोरे गैर दिया गल्ला नहीं सुनी दे कन्या दे डोरे। अल्लाह ने फरमाया वइबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्दि खौना वइदा खातबहुमुल जाहिलूना क़ालू सलाम। असा टुरिए जमीन तंग पै जावे,
وہ سونا ٹردا ہے تے انج لگدا ہے جویں زمین چک کے قدم آپ اگے رکھ دیے. ہن مائی پیچھے پیچھے میرے نبی دی ٹوری ویکھی جا رہی، ٹوری ویکھی جا رہی. شام ہوئی نا تے او دا خامد بکریاں چار کے گھر آیا، انہوں کلی دے اندر نور نظر آیا. دعا کریا کرو کدی ساڈے ویڑے بھی آ جاوے. انہوں نور نظر آیا نا تے ویکھ کے کہن لگا اج کوئی آیا سی. مائی بول کے کہن لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا، ایک کالیاں زلفاں والا 2 گھڑیاں ایتھے ٹھہریا کر گیا نور اجالا. کہن لگا کیویں دا سی؟ کہن لگی او دے ورگا کوئی ہووے تا میں دساں ایویں دا سی، او تے بس آپ ہی اپنے ورگا ہے، او دے ورگا تے رب نے دوجا کوئی بنایا ہی نہیں. کہن لگا او دا نام کی سی؟ کہن لگی ہائے مینوں نام تے پوچھن دا یاد ہی نہ رہیا، تے اینوں نام نہ دسیا تے مینوں جھڑکاں دے گا. اسماعیل نے اپنے کولوں ایک میرے نبی دا نام رکھ لیا تے کہن لگی اج مبارک آیا سی، اج مبارک آیا سی. کہنے لگا چلو آج تو بعد میں دور بکریاں چراون نہیں جانا، میں نزدیک جایا کروں گا، جدو آوے نا مبارک تے مینوں بلا لو. انہیں شام نو بکریاں چار کے گھر آنا تے مائی نے سامنے کھانا رکھنا تے انہیں کھانا ہٹا کے کہنا پہلے مینوں مبارک دی او گل سنا نا، او گل سنا. بلکہ انج کہہ لواں کہ انہاں دے گھر وچ محمد دا میلاد پہلے پڑھیا جانا تے کھانا بعد وچ کھادا جانا، میلاد پہلے پڑھیا جانا. ایک دن نا مائی اپنے چھوٹے پتر نو انگل نہ لگا کے پنڈ دی دکان تے سودا لین گئی. مائی دو سودا نہ مائی ٹردی تے مدینے دی منڈی آ گئی. دکان تو سودا پہ لوے تے تاجدار صداقت حضرت ابو بکر صدیق گزر رہے. اس مائی دے پتر نے نا ویکھ کے نا انج کر کے ہاتھ ہلا کے کہنے لگا اما او ویکھ کون ہے، او ویکھ کون ہے. تے مائی کہنے لگی وے پترا کون ہے؟ کہنے لگا اوہی جڑا اس دن مبارک دن آلے آیا سی، اس دن مبارک دن آلے آیا سی. مائی نے دوڑ کے آکے حضرت ابو بکر صدیق دا دامن پھڑ لیا تے کہنے لگی وے مبارک کتے؟ حضرت ابو بکر صدیق فرمان لگے مائی کڑے مبارک دیاں گلاں کرنی ہیں؟ کہنے لگی ہوئی جڑا اس دن تیرے نال آیا سی، اج تک میری کلی چو چاندن نہیں مکیا. کملی والے دی بارگاہ دے وچ ابو بکر صدیق مائی نو لے کے آ گئی. سارا دن مائی میرے نبی دی دید کردی رہی. جب شام ہوئی مائی کلمہ پڑھ کے کھانے آ گئی. وہ خاوند بکریاں چار کے شام نو کھانے آیا، انہوں پہلے دیانے والا نور نظر آیا. کہنے لگا جو پیر مبارک آیا سی. بھائی کہنے لگی اج مبارک نہیں آیا سی، اج میں گئی سا. کہنے لگا مینوں کیوں نہیں بلایا؟ کہنے لگی تو فکر نہ کر میں بوا بے کے آئی ہوں، راہ بے کے آئی ہوں. جدو لوڈ پوے گی اسا دوویں ٹری جاواں گے. کہن لگی وے جنوں اسی اپنا مبارک سمجھ دے انہیں تو جگ محمد آکھدا. جنوں اسی اپنا مبارک سمجھتے ہیں انہیں تو جگ محمد آکھدا ہے. اللہ فرمایا مذاق دے لینا والے بنا کے انج دا بھیجاں گا جدرو لنگدا جاویں گا، فضل کردا جاویں گا تے جیڑا ویکھدا جاوے گا تینوں ویکھ کے خدا نو ایک مندا جاوے گا.